بسم اللہ الرحمن الرحیم۔ پوری دنیا چ وسدے پنجابی زبان نال پیار رکھن آلے سنگیاں تے بیلیاں نوں اسیں جی آیاں نوں آکھدے آں۔ تے اج اسیں مسعود صفدر چینل دے راہیں تہاڈے نال کجھ پیار محبت دیاں گلاں کرن آئے آں تے اسیں تہانوں کجھ شعر وی سناواں گے۔ تے اس توں پہلے اسیں تھوڑا جیہا غزل دے بارے چ دسنا چاہواں گے، کیونکہ غزل دا کئی بندیاں نے سانوں جواباً کہیا ہے کہ تسیں غزل نوں تھوڑا جیہا پیش کرو تے غزل نوں ایکسپلین کرو، غزل کی ہے۔ کیونکہ دنیا رجھی ہوئی ہے اپنے اپنے اک وسیب دے وچ، اپنے اپنے کماں کاراں دے وچ، تے ادب پڑھن دا ہن ٹائم کسے کول کوئی نہیں۔ ہن سنیاں سنائیاں گلاں ہی چل رہیاں نیں۔ لیکن اسیں چاہنے آں کہ غزل دی جیہڑی تعریف ادب دے وچ لکھی ہے، اوہ اسیں تہاڈے تک پہنچائیے۔ غزل جیہڑا ہے، ایہہ بیسیکلی عربی زبان دے وچوں آیا ہے۔ غزل کی ہے؟ غزل دی جیہڑی تعریف بیان کیتی گئی ہے، اوہ ایہہ کیتی گئی ہے کہ عورتاں دی تعریف یا عورتاں نال گل بات۔ لیکن وقت حاضر دی ایہہ ضرورت ہے کہ غزل اک وسیع رنگ اختیار کر گئی ہے۔ اسیں چاہنے آں کہ تہاڈے تک غزل دا اوہ رنگ پہنچے جیہڑا کہ غزل دی اج کل حقیقت بندا ہے۔ تے تعریف جیہڑی ادبی ایہہ ہی ہے کہ عورتاں دی تعریف یا عورتاں نال گل بات، لیکن معاشرتی حوالے نال، سماجی حوالے نال تے مختلف اپنے ہر طرح دے دکھ سکھ جیہڑے نیں، اوہ تسیں اپنے غزل دے راہیں لوکاں تک پہنچا سکدے آ۔ تے شعر جیہڑا ہے، ایہہ بیسیکلی تہاڈے اپنے دل دی گلاں نیں جیہڑیاں تسیں کردے آ تے لوکاں تک پہنچدیاں نیں۔ تے امید ہے کہ تہانوں غزل دے جیہڑا مفہوم سمجھ آ گیا ہوئے گا کہ غزل کی ہے۔ غزل ہے عورتاں نال گل بات، لیکن ایہہ ادبی تعریف ہے۔ غزل دی جیہڑی مکمل جامع تعریف اوہ ایہہ ہوئے گی کہ تہاڈی سماجی، ثقافتی تمام جھلک اوہدے چوں نظر آوے شعر دے راہیں، اوہ تسیں کہہ سکدے آ۔ تے باقی غزل جیہڑی ہے، اوہ کسے وی بحر چ کہی جا سکدی ہے۔ بحراں دا جیہڑا ہے، اوہ ایہدے چ کوئی پابندی نہیں ہے، تسیں غزل کسے وی بحر چ کہہ سکدے آ۔ آؤ تہانوں لے کے چلدے آں اک نویں تے نکور غزل دی طرف۔ پنجابی غزل ہے، اوہدا مطلع ہے کہ خلقت پھردی ون سونی، ون سونیاں کاراں وچ۔ خلقت پھردی ون سونی، ون سونیاں کاراں وچ۔ واہ واہ۔ تیرے ورگا کوئی نہیں ایتھے لکھ کروڑ ہزاراں وچ۔ واہ واہ۔ تیرے ورگا کوئی نہیں ایتھے لکھ کروڑ ہزاراں وچ۔ واہ واہ۔ تے توں اے میرا کل سرمایہ، چانن میری اکھیاں دا۔ واہ واہ۔ توں اے میرا کل سرمایہ، چانن میری اکھیاں دا، چانن اکھیاں دا نہیں وکدا گلیاں تے بازاراں وچ۔ واہ واہ واہ۔ چانن اکھیاں دا نہیں وکدا گلیاں تے بازاراں وچ۔ واہ واہ۔ تے اک دن آخر ہو جاندا اے راز ظلم دا سارا فاش۔ واہ۔ اک دن آخر ہو جاندا اے راز ظلم دا سارا فاش۔ قتل کدی نہیں چھپدے ایتھے پتھر دی دیواراں وچ۔ واہ واہ واہ۔ تے قتل کدی نہیں لکدے ایتھے پتھر دی دیواراں وچ۔ تے لوک غزل دے معنی بھل گئے۔ واہ۔ اسیں آہ ہن گل کر کے ہٹے آں غزل کی ہے کہ لوک غزل دے معنی بھل گئے، بھل گئے نیں سب ادبی رنگ۔ واہ واہ۔ ڈبے ہوئے نیں سب لکھاری، ڈبے ہوئے نیں سب لکھاری رنگ برنگیاں نعراں وچ۔ واہ واہ۔ ڈبے ہوئے نیں سب لکھاری رنگ برنگیاں نعراں وچ۔ واہ واہ۔ تے کھیتاں تے کھلیاناں دے وچ ہوندیاں نیں تعمیراں ہن۔ واہ۔ کھیتاں تے کھلیاناں دے وچ ہوندیاں نیں تعمیراں ہن۔ واہ واہ۔ دیکھتے ہی دیکھتے اک اور گاؤں کھا گئے شہر کی بڑھتی ہوئی آبادیوں کے مسئلے۔ تے کھیتاں تے کھلیاناں دے وچ واہ واہ۔ ہوندیاں نیں تعمیراں ہن۔ واہ۔ اگلی واری بوٹے اگن شاید کہ ہن غاراں وچ۔ واہ واہ۔ تے جد دا اک مٹیار نے مینوں پیار پریت چ ڈنگیا اے۔ واہ واہ۔ جد دا اک مٹیار نے مینوں پیار پریت چ ڈنگیا اے۔ واہ واہ۔ ہن تے میرا دل نہیں لگدا شہر دیاں مٹیاراں وچ۔ واہ واہ۔ ہن تے میرا دل نہیں لگدا شہر دیاں مٹیاراں وچ۔ واہ واہ۔ تے پھل گلاب پئے دسن مینوں، پھل گلاب پئے دسن مینوں، کلیاں مینوں چھیڑدیاں۔ واہ واہ۔ جد دا مینوں چھڈ کے ٹریا اے سجن خوب بہاراں وچ۔ واہ واہ۔ جد دا مینوں چھڈ کے ٹریا اے سجن خوب بہاراں وچ۔ واہ واہ۔ خلقت پھردی ون سونی، ون سونیاں کاراں وچ۔ تیرے ورگا کوئی نہیں ایتھے لکھ کروڑ۔